اور بی بی ملکۃ العرب باقی ساریاں حضور دیاں بیویاں مومنہ دیاں ماما اے معصومین دی ماں تو تائید کیوں نہیں کی تھی باقی مومنہ دیاں ماما اے معصومین دی ماں باقی امہات المومنین اے ام المعصومین باقی ساریاں حضور کو لوگ کچھ لین آئی آئیں باقی ساریاں حضور کو لوگ کو چلو کچھ لب جائے چلو کچھ لب جائے چلو تو چو بیٹھر میں آدھا رہا تھا چلو کچھ لب جائے کچھ لب جائے اور کچھ نہیں تو نسبت ہی لب جائے اممہ تو صدائیں دیا باقی ساریاں کچھ لہن آئی ہیں اے سب کچھ حضور نو دین آئی آئی باقی ساریاں بیویاں تے رسالت ماب دا احسان ہے لیکن جناب ملکۃ العرب دے رسالت ماب تے احسان ہے اور ایک احسان دسنا چاہتا دولت کتنی خرچ کی تھی تو انہیں دس دا وہ دولت اپنی جگہ ایک ایسا احسان جنہا بہت تھوڑا پڑیا رہتا ہے بہت کم اور اس سے بڑے پورا عقیدت ماحولت میں دسنا چاہتا جدن جناب ملکۃ العرب دا پاک رسول عقد ہوئے نکاح جناب ابو طالب پڑھے جدہ ابتدائی جملہ تو ساں اللہ زندگی دراز کرے ناندے کو لو سنے اس سے لے بنا بر مشہور بی بی ملکۃ العرب دی عمر 40 سال 40 سال نہیں جو مشہور جو مشہور 40 سال مشہور 40 سال ذرا تو اسے موڑتے رہو نا ذرا ایک گل سمجھنا مشہور 40 سال تے رسول پاک دی عمر آئی 25 سال ذرا اپنے محولے چاہو تو بی بی ہوئے 40 سال دی تو ہوئے دولت مرد ہوئے 25 سال دا تو کسے پاسیوں دا نکاح دی گال پہلے ٹرسی نا چلے گی نا جے گال نکاح دی چلے مردہ لے پاسیوں دنیا دینا ہے تانا بے یہ 25 سالہ دا شادی کردہ ہے 40 سالہ خاتون نال دولت دے لالا چیز ایک بندہ بھی اشارہ سمجھے گا نا دعا ضرور کرے کہ یہ پہل کرے خاتون چھڑین دی دنیا انہوں بھی نہیں دنیا دو تھاری تلوار ہے نا آدھنے ہوں دے کدوں نہیں چھڑین دی ساڑھے نال ہر روز ہوندہ ایسا بیمار تا بندہ ہو نہیں رہنا ذاکر مولوی ہوئے نا بیمار وہ فون کرے جی میں بیمار ہاں مومن نہیں من دیا نہیں کہ مجلس لب گئی ہونی ادھر کوئی بیمار سوا نہیں کوئی مجلس لب گئی اور پاسے لب گئی تے جے بیماری نال ونجے تے انجن پہ کرے تے سارے اکسن ویکھو جی بولن ہوندہ کوئی نہیں تے پیسے پیچھے بھجے ہوئے چھڑیں دے کسے پاسے بھی نہیں نہ ادھو نہ ادھو اتھے بھی اگر پہل کریں مرد تے جناب تانا لوگ دیں دن دولت دے لالچ دا پہل کرے خاتون تے دنیا تانا دن دیئے دولت دے نشے دا بے دولت دا نشے نا کہ 40 سالہ ہو کے 25 سالہ مرد نہ شادی دی خواہش رکھ دیئے تانا دعا پاسے جاؤ تاریخ دیکھو جاؤ تاریخ پڑھو جناب خدیجہ الکبریٰ نے غلام بھیجیا پہل جناب خدیجہ کی تھی کیوں اگر دنیا تانا دے وے تا مین دے وے اللہ دا نبی اس تانے تو بھی بچا اللہ دا نبی استانے تو بھی پھر رکھے اللہ دا نبی استانے تو بھی بچ جائے حل جزاء الاحسان الا الاحسان
کیا کہنے کریم دے خدا دی قسم اللہ نے جڑے یہ ویکھیا کہ جناب خدیجہ نے سارے جہان دا تانا اپنے دامن تے لے میرے حبیب نو اس تانے تو بچا اللہ فرمایا خدیجہ تے جہان دا تانا اپنے دامن تے لیا میرے حبیب نو بچایا میں بھی شریعت قیامت تک واجب قرار دے ساں کہ جس بھی شریف دی بیٹی دا نکاح ہوئے گا تو پہلے اجازت بیٹی تو لئی جائے گی پیچھے اجازت مرد تو لئی جائے گی اور نکاح خان بھی پہلے سیغہ عورت دا پڑے گا پیچھے سیغہ مرد دا پڑے گا اس بی بی نے خدمت کی تھی حضور دی 25 سال 15 سال اظہار نبوت پہلے 10 سال اظہار نبوت 25 سال اور اتنے عرصے جو ہور کوئی جو فرما رہے ہیں اور شادی نہیں اور جڑے یہ چلی گئی ہے وہ دے بعد حضور دی زندگی بچ دی ہے زیادہ تو زیادہ 13 سال اس سے لے تر 9 بیویاں 11 بیویاں 13 بیویاں تک روایت ہے ٹھیک ہے گل تھوڑی جی حساب والی نہیں جے کر لو تو 9 ہی منو تو رسول پاک کے نا عادل ہر بیوی دے حصے چاندی ہے نامی رات مہینے ہر بیوی نو لبدیاں نو 3 راتاں سال لبدیاں نو 40 راتاں چلو میں گندا ہی نہیں تو مدد تو نہیں کر دے ونڈو ہر بی بی دے حصے جاندہ ہے تقریباً 1 سال تے چند مہینے 1 سال تے چند مہینے قربان دا ہن ظلم وکھیا ہے ظلم 1 سال تے چند مہینے ہر بی بی دے حصے جاندہ ہے تے جناب ملیکۃ العرب رہی ہے 25 سال اوسل اور مستور کوئی نہیں تاریخ دا ظلم نہیں ہے کہ جیسے 25 سال رسول پاک نال گزارے او دے کلو ایک روایت بھی نہیں تو جسنو لدہ ہی قرب 1 سال تے چند مہینے ساری فقہ اسے کھولوں ساری شریعت اسے کھولوں ساری روایتاں اسے کھولوں وجہ سنو اور التماس سے دعا جتنی خدمت کیتی ہے جناب ابو طالب نے جتنی خدمت کیتی ہے جناب ملیکۃ العرب نے خدا دی قسم امت مسلمہ انہاں دے قدمہ دی خاک نو اکھی نو سرمہ بڑھیں دی انہاں دے نالین نو سر دا تاج بڑھیں دی لیکن دنیا لیکن ظالم لوگ حضرت ابو طالب دی خدمت بھی بھول گئے جناب ملیکۃ العرب دی خدمت بھی بھول گئے کیوں اس واسطے کہ حضرت ابو طالب علی کا باپ تھا اور جناب خدیجہ جناب زہرا کی ماں تھی اے پچھلی رات جڑی گزری ہے ساری رات 5 سال دی تھی نو ہاں نہ لا کے روندی رہی جنہ ہائی کیتی نے تو سین زہرا دی دعا لئی اور اس جملے نے ضرور سمجھنا جر ہن پہ آتا تھے اے جڑی رات ہے جیتے تو سمجھلے سن رہے ہو اے پہلی رات 5 سال دی بی بی دی تھی دی ماں تو بغیر تھوڑا تصور کرو بھی اے رات توڑی سین زہرا نبھائی کی میں اسی 5 سال دی تھی ماں دے بانا لیاں جاگا خالی ویک کے تڑپ دی کتنی ہو سی بس تو آنسو تارا ہے اسی دن عبادت ہے اسی دن مجلس ہے نکے بچوں غور کرنا اتنا ضرور رونا جتنا جنازے تے بندے روندے یا جی میں آج سین زہرا رونی ہے آنسو دی کوشش ضرور کرنا 5 سال دی اور خدا دی قسم ہے شیب بھی طالب بی بی چھوٹی آئی جناب ملیکۃ العرب دھی دے سر بھی چم دی آئی روندی بھی آئی بائیکاٹ ختم ہو گیا
9 माह रमजान आ गई, सारी रात धी नूं प्यार कर दी रही, दिल च आधी उसी मैं सुबह टुर वजने है। जिहड़े अज 10 माह रमजान का दिन चढ़े ना बेटा, आज दिन चढ़े ना, अपनी धी नूं नवायास, कपड़े बदलेस, रसूल पाक डिठा, खदीजा की कैफियत है? अदिए मैं टुर वैना मेरी धी है 5 साल की, अल्लाह जाने मुड़ कोई नवे सिख ना नवा सिख, अल्लाह जाने कोई मेरी धी का लिबास तब्दील करे सिख नहीं। एक बार तो अपने हत्थों नाल मैं अपनी धी नूं लिबास तब्दील करा के जा रही हूँ, ते हजूर कोल बह गए, हाय जरूर करनी, हजूर कोल बह के दिन खदीजा तेरे मेरे तो बड़े एहसान हैं, सारा जमाना मेरा दुश्मन आई तो मेरी मदद की, मैं पत्थर चल के आंदा तू तसलियां देंदी हूँ, पट्टियां बनदी हूँ, मलिका हो के शिव भी ताले में पत्ते खाते नहीं, पार्टी ये बात समझी रही है, कोई से खास दा इजहार कर, जे ए जंग दा मजमा इशारा समझ गया सारी रात रो वो हक अदा नहीं होना, इंज करके सारे घर दे वेख के आदि रोंदी इस वास्ते घर च मेरे जेडा का मेरे वास्ते कफन ही कोई नहीं, मेरे घर मेरे जो हजूर आदे ने जेड़ा कफन आखे मैं मुहैया करदा, अदिए बाजार दा कफन नहीं पावना, ए जे नबूवत अली अबा है ना मैंने ये कफन च दिवे, उदो जिब्राइल जन्नत दा कफन लेके आ गया, अल्लाह दा नबी अल्लाह पे फरमांदे मेरे जन्नत दे फरिश्ते रो रहे हैं, पूरा रो रही हैं जनाब खदीजा दी इस खास थे कि मेरे घर च कफन कोई नहीं, ले खदीजा को पूछ जे अबा ला कफन पसंद करे तां दे, जे जन्नत वाला कफन पसंद करे तां दे। हजूर दिन कुछ मांग क्या हौसला बीबी का, अदी मैं मुतमैन जा रही हाँ, जिदी आके आंसू ना आया ना रात नींदर ना सी कि मैं के जी कुछ मांग, अदी मैं मुतमैन जा रही हाँ, तुझा सैयदुल मुरसलीन मेरे सरताज हो, ऐ सैयदत रिसाल आलमीन मेरी धीए, मैं जान दिया जनाब अली अमीर उल मोमिनीन मेरे दामाद बन से, ये भी जान दिया हसन हुसैन अलैहिस्सलाम मेरे नवासे हुसैन, ये भी जान दिया जनाब ते ज़ैनब कुलसूम जी अल्लाह मैं नवासियां दे से, ये भी जान दिया यारा मासूमन अम्मा के सलाम करे से, मैं मुतमैन जा रही हजूर दे नहीं कुछ मांग, उसने बाबा जी औखी होके उठी बैठी, सजे खबे वेख के 5 साल धीर सदे सहारा हो रहा ना, जेड़ा है शिया ते 10 माह रमजान दी मजलिस ते आया बैठे ते आंसू निस्त रहा, यह गल सुने एक कत रखे धी दे सर ते, तुहाडी अखे सिर्फ आंसू तरे है, बीबी खदीजा कुबरा दी अखां जो आंसुओं दी लहरां ना इंज करके आंसू की कतार आई, राज रो के रिसालत महाबदर वेख के दी हुण दसो मैं मंगा, आदन हाँ मंगना, आदिए सोच लो मंगा, आदन मंगना, मुड़ धी दे डिठास, मुड़ रिसालत महाबदर वेख के राज रो के अल्लाह दा नबी टुरदे ले आखिरी ले इतनी खिदमत का बदला, वो भी तुहाडे आखां दे सिर्फे मंगदियां मेरे बाद मेरी धी न रोवे, मेरा पुत्र कोई नहीं, मेरी इक्का धी है, मैं टुरी बैठी हाँ, मेरे बाद मेरी ज़हरा न रोवे, मेरी फातिमा नूं छिड़के कोई ना। तुसा आज सुन के इतना रो ले, शायद हजूर कितना तड़पे हो से, मैं जा रही हूँ मेरे बाद मेरी धी न रोवे, मेरी धी नूं छिड़के कोई ना, एक जुमला इतना ही आख लवा तो एक आंसू वध वेसी, मां जो मांग के टुरी आई मेरी धी न रोवे, मुड़ कोई नहीं रोनी सकता, बाबे तो बाद 75 या 95 दिन जिंदा रही है ते एक भी सुख का साह नहीं सा,
حضور آدھے خدیجہ میرا تیرے نال وعدہ ہے جتنا میں موجود ہاں نا اتنے تائی تیری تھی نہ روسی اگو رسول پاک کر گئے نا چوپ تو آنے چوپ نہ ہی کرنی چاہی دی بی بی انج ویک کے دیتے ہیں اللہ دا نبی دے تو سا ٹور ویسو تو سا ٹور ویسو اس لئے رسول بڑے رہنے انج ویک کے دیئے میں نے سمجھ بھی آن دیئے جو توڑے بعد میری دھی دکھ ویک لے انجے روکے دیئے مہربانی کر سکتے ہو میں نے میرے بعد آمن والے دکھ جڑے میری تھی تے آمن میں نے کوئی سنا سکتے ہو حضور انہیں آدھن سنائندہ نا تن بھی کہنا سنامن دی سکت نہیں میں بھی کہہ دو رومنا میں تین رونے جی میں جنازے ہیں تو بندے رونے رسالت ماں اپنے انگلی دا اشارہ کی تھا تڑپیے جناب خدیجہ آدھن خدیجہ کے ڈٹھائی بڑی رونیت رو گیا دیئے توڑے تاختو تے کوئی اور بیٹھا سارے سینے تے ہاتھ رکھو تے ماتم کرو ایک ایک لفظ کیے حقیقت مبنی آدھی ہے توڑے تاختو تے کوئی اور بیٹھا ماحول ہے مثال کچاری بن سائل پہ کا حق کھلی منگ دی ہے طاقت نشی انکاری نروے آئے ہائے کرے آئے رو کے دیئے بیٹھے ہستے ہیں کل کرسیاں میری دھیدی دیکھ لچاری ودی سنن دے ٹکڑے ہے وہ چن دیئے میری زہرہ دردان ہماری رو رو کے بی بی دیئے بیٹھے ہستے ہیں اللہ تو عبادت قبول کرے آخر ماں جو آئی آدھی اللہ دا نبی منت کرے نیا میری دھیوی کائی گل پہ کر دیئے میری دھیوی کائی گل پہ کر دی تو سائی منبی ہو وکھا سکتے ہو میں نے سناؤ میری دھی کیڑی گل پہ کر دیئے رسالت ماں اپنے انکار کے قوت سماعت ہاتھ پھیرے بی بی خدیجہ تڑپیں لگ پئی حضور دن کے سنے بی بی آدھیے میری دھی کھلیا دیئے میرے پیودہ تختی سنبھال کی دے قانون دے بدلا نہیں حق نہ بیا دے میرے پیودہ لکھیا دے ممبر دے جھٹلا نہیں ماتم ضرور کرے آئے کھڑیا دیئے قتل حسین تے قید زینب میرے سامنے مہرہ لا نہیں میرے پتر موئے میری نبویسی میری دھی بالا رلا نہیں بڑے رننے رسالت ماں بیٹا سدی کو کریم بڑی رنی ہے بی بی خدیجہ الکبریٰ 10 ماہ رمضان آئی اگلا سوال بی بی اور دکھی جا کی دے ہاتھ بن کے دی اللہ دا نبی میں نے بھی سنا بھی لوگ کے بیٹھے آدھین حضور نے پھر قوت سماعت ہاتھ پھیرے بی بی تڑپے لگ پئیے حضور آدھن کے سنے بی بی آدھیے بیٹھے آدھین آج پہلے نہیں دربار دے پئیے نو عمران دیا دی نہیں آج تائی گھر دوں ہے وہ باہر آئی مخدومہ کلے نبی آندھی ایک دوئن بیٹھے آدھنے دی کوئی نہیں مننی دربار دے وجیے توڑے قسم چاوے پترا دی دیو ایہو جیا ورسا آیا ماں زینب کو ونجے گھر تائی اٹھ دی یہ سن دی گئی ہے بی بی دی روح پرواز کر گئی مر جوہ سین دنیا تو ٹوڑ دی گئی 5 سال دی تھی اماں کر کے ماں تے چھڑی کدی سجا رخسارا چن دیئے کدی کھپا رخسارا چن دیئے حضور سے تے ہاتھ رکھ کے در میری دی صبر کار میری دی حوصلہ کار ایک میریا کو سین تیری چنگی قسمت آئی ماں دے میت دے رنیے بابے پیار نال اٹھائی ہائیو کربلا دا میدان آئی غریب دلا جائی 4 سالہ دی تھی آئی وین کرے دی آئی
ظالم تماچے مرنا غسل میری سین نو مل گئے کفن مل گئے جنازہ رسول پاک لائے کے ٹرے جس گھر قضیہ ہو جائے مرد مردہ نو تسلی دے دین عورتاں نو تسلی دینیاں نہ روئے آئے ہائے کرے آئے جنازہ جنت المعلا ٹر گئے خدا دی قسم 5 سال دی تھی میری سین دی اکلی بیٹھی رہی ہے کسے مکے دی عورت آگے تسلی نہیں دیتی حضور واللین کدی اس دیوار نہ ٹکرا مرے دی آئی کدی اس دیوار نہ رو رو کے دی